نعرہ رسالت، نعرہ حیدری۔ اب میں دعوت دیتا ہوں سید ذاکرین جناب سید زیغم عباس شاہ صاحب، ان کی آمد کے لیے بآواز بلند صلوات۔ شکریہ والو صلوات۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات۔ بیمار مومنین و مومنات دی صحت واسطے صلوات۔ حجت پاک دی سلامتی واسطے صلوات۔ بستی دے مومنین مرحومین واسطے، بانیان مجلس دے مرحومین واسطے ایک سورہ فاتحہ تلاوت۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ بے رزقیاں رزق دے، بے اولاداں نو اولاد دے، بے ایماناں نو ایمان دے، بے روزگاراں روزگار عطا فرما، حاضری نوکری قبول فرما، حاضرین دا ٹرایا قبول فرما، جگہ مجلس پاک کی گزریا سارا وقت عبادت شامل فرما۔ اس پاک ذکر دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما۔ میرا اللہ محبت اہل بیت عطا فرما، معرفت محمد و اہل بیت محمد عطا فرما۔ میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما۔ قابل احترام بانیان مجلس دے رزق اولاد خیر و برکت عطا فرما، دکھاں تکلیفاں مصیبتاں فاتاں پریشانیاں تو محفوظ فرما، اور اس پاک مجلس نو اپنے عظیم مقصد دے تحت دربار آل رسول اچ قبول و منظور فرما، وارث دا جل ظہور فرما، یا رب محمد و آل محمد صلی۔ اچھا سکسائی ساڑھے پائی نے پیر الفت شاہ صاحب، میرا مالک واسطہ اس بیمار دی بیماری دا جے کو باکر آکھ دہا اگے بیمار رات نہ رویا۔ میرا مالک سارے جتنے مریض ہیں صحت کاملہ تے عاجلہ عطا فرما۔ ایک بہت سونی صلوات پڑھو محمد و آل محمد۔ مجلس پاک اپنی اپنی حاضری واسطے اپنا نام درج کراون واسطے صلوات اچھی آواز نال پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء
المرسلین سوہنی صلوات شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد وما ارسلناک الا رحمت للعالمین نبی ذات صلوات وچ کوفے دے مک گئیے زینب دی پیکیا سے لگی ضرب امیر دی پیشانی تے تاہی کل مخلوق اداس میں پیادہ زخمی پیو کو چاہیے دے او سرور دے پاک نواسے جڑا نال دیوار دے ٹکرا مارے او کو آدھن لوگ ابا اللہ وسو پہ اللہ کدھی بھی نہ رو ہر دے دل دی آس ہوندی ہے پئیے عید فطر دی آندی میں جاں منگساں میں کو بابا دے سی اے سکوی دھیاں کو رات میں پیادہ میں صدق ونیا ہو رہی ہے عید دے کرلان دی چاہ خون بھری دستار بابے دے رہی ہے خاک تے اٹھ دی جے کر شہادت دا ایک لفظ بھی میں نہیں پڑھنا چونکہ عید دا دن نے تے کوفے وچ یتیم ہو گئی یعنی علی دیاں دیاں اس ذکر عزا وچ صرف حاضری واسطے بہت تھوڑے جے وقت واسطے میں جناب دے سامنے حاضر ہوں عید شیعہ دے زخمانوں تازہ کرن واسطے ہر سال آدھی دبید کلمہ پڑھن والیاں نے خاندان رسول نو اولاد علی و بطول نو ایک عید بھی خوشی نال نہیں کرنی اس واسطے ہر زمانے دے شیعہ عید تے بہت تھوڑی خوشی کرتے آپ اندازہ فرماؤ گلہ کرنی ہے سوکھیہ نے او دھی عید کر دیئے جس دے سامنے اس دے پیو دی لاش ہو گئے پہلی عید آئیے
تے کوفے وچ علی دیاں دھیاں یتیم ہوئی. دوسری عید آئی ہے تے رستے وچ جناب مسلم دیاں دھیاں یتیم ہوئی. عید والا دن ہا اے لفظ میں قرآن دی قسم چاہ کے بھی اگر میں نو آکھنا پوے تو میں آکھن واسطے تیار ہاں. قرآن دی قسم چاہ کے میں لفظ آکھدا عید والا دن ہا تے غازی پاک دی ہمشیر دے سر وچ مٹی. دھیاں پوچھ دیاں اماں آج عید ہے تے تھوڑے سر وچ مٹی کیوں ہے؟ دھی علی دی دھیاں دا متھا چم کے آدھی عیدہ کرے ابراہیم جاندہ بچ گیا. میرے تا اللہ جانے کیڑے دریا دے کنارے تے تسے پہ مری. دیکھنا میرے پاس ہے جڑا بندہ مجلس سے شامل ہوئے احترام مجلس واسطے کسے ذاکر دی ذاکری واسطے نہیں. اور معزز میرے پاس دیکھے چونکہ یہ ذکر بڑا قیمتی ہے. ذکر بڑا احترام والا ذکر ہے. یہ جڑی عید کل مسلمانہ گزاری ہے بڑی خوشیاں نال ارباں روپیاں دی بندیاں شاپنگ کی تھی. عید علی دیاں دھیاں کوفے آئی تے نامہ 10واں دن ہا باب پاک نو شہید ہویا. ایک روایت پڑھ کے جس تا شہادت دے مضمون نال کوئی تعلق نہیں. میں کسی مہمان نو پریشان نہیں کرنا چاہتا چونکہ بہت میرے کو لے پاکاں دی دتی ہوئی ایک خیرات موجود ہے. میں ایک لفظ آ کے اپنی حاضری لگوا کے اگے نکل ویسا. اے جڑی عید حسن تے حسین کوفے دی سرزمین تے مولا ہر شیعہ نو او ویڑا وکھاوے جتھے عید کیتی علی دیاں دھیاں تے کیویں کیتی ہے. جے بھی گھر او بی بی پاک دا تے بی بی پاک دے بھراواں دا مولا امیر مومنین اے آپ تعمیر کرایا. خصوصی طور تے حکم دیتا جلدی تعمیر کرو وقت نیڑے آ گیا ہے تے میریاں دھیاں کوفے آمن والی. تے جڑا خط لکھیا نا سرکار جعفر زمان لکھیا ہے اسے چ مولا نے حسن تے حسین نو خط دے کے تے آکھیا جا کے میری طرفوں بطول دیاں دھیاں نو اے درخواست پیش کرو اگر تھوڑی مرضی ہوئے تے چند دنوں واسطے کوفے تشریف لے. یہ لفظ ہونا یہ درج فرمائے نے امیر مومنین فرمایا میریاں پاک دھیاں نو درخواست کرو رسول دیاں دھیاں نو درخواست کرو میری خواہش ہے جو چند دنوں واسطے کوفے تشریف لے آؤ. عید والا دن آ گیا تے پوچھیا حسن تے حسین نے بابے جائیاں کولو اماں دیاں جائیاں اجڑ تے گئے ہاں لیکن آج عید ہے تے عید والا دن کیویں گزارنا ہے. سرکار جعفر زمان لکھ دینے روندی ہوئی علی دی دھی حسن بھرا دے پاسے لے کے آدھیے عید ہے نا تے عباس نو آکھو بابے علی دی پوشاک پاوے. تے باب علی دی خالی مسند تے تشریف فرما ہوئے تعمیل حکم کر دیا ہویا میرے آقا مولا حضرت عباس پاک باب علی دی پوشاک زیب تن فرما کے باب دی مسند تے تشریف فرما ہو گئے. تے پیر طالب شاہ صاحب نجفی بزرگان دے لفظوں نے فرمایا سامنے سارا دن مٹی تے بہ کے روندیاں رہیاں علی دیاں. مالک انج تید کرن تینو عیدہ دیا خوشیاں کر دیا شرم نہیں آئی. تو میں عرض کیتا نا عید شیعہ واسطے مومن واسطے ایک خوشی دا دن نہیں
یہ زخماں نو تازہ کرن واسطے آندی ہے، اور فقیراں لوکاں دی عید ایک قبرستان وچ گزردی یا کلیاں گزردی ہے مٹی تے۔ ایک روایت دے دو لفظ سن لو، میں اپنے معزز مہمان نو ٹائم دیواں۔ 21 رمضان دا دن ہا، امیر مومنین دا آخری ویلہ قریب ہا، فرمایا سارے رو رہے ہو تے میری زینب کتھے؟ بابا جان اپنے حجرے چ بیٹھی روندی، امیر مومنین فرمایا بلاؤ میری شرما تے حیاواں والی دھینو، اس تے بڑا ہی رونا ہے۔ حسن تے حسین دے آکھن تے پاک سین بابے دے کول حاضر ہوئے تے زخمی پیو دے پیراں تے آ کے منہ رکھ۔ ایتھے میں ممبر چھوڑا لگا، آخری 2 سطر عرض کر کے زخمی بابے دے پیراں تے آ کے منہ رکھیا تے فرمایا بابا حکم، بابا حکم، بابا حکم۔ فرمایا میرا بچہ، میرا پہلا حکم ہے آج میرے پاس ہے راج کے لئے۔ سن دے حضور والا، شرما تے حیاواں والیاں نگاہاں اٹھیاں، بابا آکھنا کیا چاہندے ہو؟ امیر مومنین فرمایا میں نو تیری ماں بھی دسیں دی آئی تے ہون فضا بھی روز دسیں دی آئی، یا علی تیری دھی زینب قرآن بڑا سونا پڑھ دی۔ میرا بچہ میں نے قرآن سنا۔ ایک ایرانی مجتہد دے آگا رستگار او لکھ دینے قریب ہے قرآن، بی بی زینب کھولیا اتفاق نال سورہ مریم سامنے آئی تے سورہ مریم دیاں پہلیاں 5 آیتاں شہزادی پاک نے مشکل نال تلاوت کر کے قرآن ٹھاپ کے پاسے رکھیا تے اپنے آپ پہ چلی، سن دے بھی رہے تے روندے بھی رہے تے اپنے آپ نوا دے رہے۔ میں سمجھ گیا، میں ایسے واسطے تے آکھیا نا میں کامیاب جا رہا، میں ایسے واسطے آکھیا میں کامیاب جا رہا، ہن میری دھی بازاراں درباراں وچ خطبے پڑھ لے سی۔ فرمایا میرا بچہ میں نے اور قرآن سنا۔ اے لفظ ایک کے تے عجیب جی گل ہے، اس وچ بہت زیادہ مصیبت دی گل ہے۔ علی فرمایا میرا لال میں نے اور قرآن سنا۔ بابے دے پیرا تے ہاتھ لا کیا دی بابا آج میں ساری رات تھانو قرآن سناواں، کاش آج تھانے حجرے وچ ہاشمی کٹھے نہ ہوئے۔ کدی سوچی تے صحیح نا، اے جس نو 36 شہراں وچ رلائے اے تے سکے ویران دے سامنے قرآن دی تلاوت بھی کر دیا جھک دی آئی۔ یہ 21 رمضان علی فرمیندے میرا بچہ میرا آخری ویلا ہے، میری دوسری خواہش ہے آج اپنے ویلے وچ بھراواں دی موجودگی وچ میں نو تھوڑا جہا ٹر کے وکھا۔ ٹرل دا نام آیا ہے تے پہلا قدم چاہے مگی مجلس، پہلا قدم چاہے دوجا قدم چاہے تریجا قدم چاہے عباس تڑپے آئے، بابے دے پیر پکڑ کیا دے نا ٹورو تھک پئیے، ماتم ثواب ہے، ماتم ثواب ہے، نا ٹورو کتا ٹرن دوال نہیں آگا غازیہ دے نا ٹورو میں زمینا تڑپ دی ہوئی بابے پاک دے گل لگی لگی گل قرآن دے وارث دے او جا یاسین دی مدے شاہ پہلی واری ویکھیا اے آج دھی زینب دا قد۔ آخری لفظ ہے جناب والا، او میری مریم دھی انج وین نہ کر، آکھے رو سجاد دا جادے میں کو ضربت دی تکلیف کو لوں تیرے رون دا صدمہ۔